حضور بالکل نواں کلام ہے دوڑے ذوق دی نظر ہے دوڑے جو تسا بیان فرمایا ہے وہ نال دی مطابق رکھتا ہے کہ اکھی سامنے صورت سونے دی اکھی سامنے صورت سونے دی کوئی غیر تکایا نہیں جاندا ہن تواڈے ذوق دا امتحان ہے تساں اس آستانہ علی تے حاضر ہو تے صاحبزادگان تشریف فرمان ہے انہاں دا چہرہ ہے تے تواڈی نگاہ ہے تے میں تواڈے ذوق دا امتحان لین لگے اس کلام وچ اکھی سامنے صورت سونے دی تائیں غیر تکایا نہیں جاندا اکھی سامنے صورت سونے دی کوئی غیر تکایا نہیں جاندا سونے باجوں دل دے تخت اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا سونے باجوں دل دے تخت اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا اکھی سامنے صورت سونے دی تائیں غیر تکایا نہیں جاندا تواڈے در تے کاسا رکھ چھڈیا اے بھاویں بھن چھوڑو بھاویں بھر چھوڑو جو اپنے شیخ نال محبت کرتا بیٹھے آکے سبحان اللہ اللہ دے ولی دی بارگاہ چ بیٹھے ہیں تے میں تواڈے ذوق دی نظر شعر ہے قبلہ چودھری صاحب کہ تواڈے در تے کاسا رکھ چھڈیا اے بھاویں بھن چھوڑو بھاویں بھر چھوڑو کیونکہ اسی منگتے تیری چوکھٹ دے اسی منگتے تیری چوکھٹ دے ساتھوں در در جایا نہیں جاندا اسی منگتے تیری چوکھٹ دے ساتھوں در در جایا نہیں جاندا سونے باجوں دل دے تخت اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا ایک دوسرا شعر اس کلام ہے توجہ رکھیا نے او کلیم تے تو اے حبیب میرا او آؤندا سی تینوں سدیا اے اللہ پاک فرما رہے ہیں حضرت موسیٰ علیہ السلام اپنے حبیب نو فرما رہے ہیں اللہ پاک کہ او کلیم سی تو محبوب میرا او آؤندا سی تینوں سدیا اے جیڑا روپ لکایا او دے تو تیتھوں یار لکایا نہیں ماشاءاللہ نعرہ تکبیر
نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید جڑا روپ لکایا او دے تو تیتھوں یار لکایا نہیں جاندا سونے باج اس دل دے تخت اُتے کوئی ہور بٹھایا نہیں جاندا اکھی سامنے صورت سونے دی کوئی غیر تکایا نہیں جاندا طالب حسین سیدی صاحب اس کلام دا آخری شعر کلام بڑا طویل ہے آخری شعر سن لو اکی سامنے صورت سونے دی کوئی غیر تکایا نہیں جاندا یہ تھوڑی جی منظر کشی ہے ذرا کربلا والے چلیے ذرا سنے آنے کہ کچھ پیش نظر دیدار وسی کچھ سامنے کول قرار وسی کچھ پیش نظر دیدار وسی کچھ پیش کچھ سامنے کول قرار وسی ایویں سیس کٹا کے نیزیاں تے قرآن سنایا نہیں جان ایویں سیس کٹا کے نیزیاں تے قرآن سنایا نہیں جاندا اکھی سامنے صورت سو